الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمداد كل حضر الجوم آزاد كل دردی و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نعت سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر دیوانی قطب عالم پناہ بحالے مغربا ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبی اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات و صفات تے نبی درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محترم بزرگوں دوستوں ساتھیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دا پتیجہ دیاڑا عید الفطر دا دیاڑا اللہ رب العالمین کا کروڑ مرتبہ شکر ہے کہ مالک کی خیرات نے سانو ساڑی زندگی دے اندر دوبارہ یہ دن عطا فرمایا عید نو عید اس واسطے کہا جاتا ہے کہ اس سال بعد لوٹ کے ہوتی ہے عید ہے کہ عید اپنے عزیز و اقربات نال ملاقات کرنے دن نو کیا جاتا ہے عزیز غریبہ کا خیال کرنے کیا جاتا ہے جڑے عزیز غریب ہون انہاں کا خیال کرنے کا نام بھی عید ہے جڑے مسکین تے غریب محلے دار ہون انہاں کا خیال کرنے کا نام بھی عید ہے تو رمضان مبارک دے سارے روزے رکھ کے پھر تیری خوشی اللہ رب العالمین کی طرف عطا کی تھی جاتی ہے تو نام بھی عید ہے عید اللہ رب العالمین نے مصطفیٰ کریم علیہ السلام کے غلاموں کو انعام عطا فرمایا محبوب کریم صلی اللہ علیہ وسلم کے غلاموں کو اسی پورا مہینہ روزے رکھے اج عید کا دیاڑا یعنی ہے تو مالک کائنات نے فرمایا کہ تو اسی روزے رکھ لو پھر عید کا دن آوے تے جے پورا مہینہ میں تو یاد رکھے گئے عید دے دیاڑے بھولے اجے نہ عید دے دیاڑے نے مینوں ہی یاد کرے اجے کہ اللہ رب العالمین نے وعدہ فرمایا ہے کہ پھر عید دے دیاڑے بھی میں مالک کو یاد رکھے جو بلکہ چاند رات ہوتی ہے جڑے لوگ پورا مہینہ روزے رکھتے رہے چاند رات کو بازار کے اندر ساری عبادت اوتھے ہی چھوڑ کے آ رہے حالانکہ کونین والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ رمضان دے روزے رکھدا ہے رمضان دے مہینے دا ادب کردا ہے تے حضور فرمایا کہ تو چاند رات آوے نا تے او دا حق بندا ہے چاند رات کی ساری جان کے گزارے اللہ دی یاد وچ گزارے فرمایا جڑا چاند رات بھی عبادت وچ گزاردا ہے تے کونین والی فرمایا کہ قیامت دا دن آوے گا جڑا چاند رات بھی عبادت وچ گزاردا ہے کہ تو سارے دے دل مردہ ہو جان گے او دا دل اودوں بھی زندہ ہی ہوے گا فرمایا کہ تو سب دے دل مردہ ہو جان گے او دا دل اس ویلے بھی زندہ ہوے گا جڑا چاند رات نو بھی اللہ دی یاد کردا ہے تو عید دے دیاڑے بھی اللہ دی بارگاہ وچ جیڑی بھی دعا منگو او قبول کیتی جاندی ہے کونین والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عید دا دیاڑا ہوے تے تکبیر کہندے مسجد ول آؤ تے تکبیر کہندے مسجد چوں واپس گھر ول جاؤ
نبی علیہ السلام نے فرمایا جڑا تکبیر پڑھ دے مسجد ولاوے عید دے دیاڑے تے تکبیر پڑھ دے گھر واپس جاوے، فرمایا جہے رستے تو آوے گا تے جہے رستے تو جاوے گا قیامت کا دن ہوئے گا دوویں رستے وہ دے گواہ بن جان گے کہ یا اللہ اس ساڈے تے چلدا رہے تے تکبیر پڑھدا رہے۔ یہ تکبیر ہے کہ بسم اللہ اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد۔ ایک اور بھی تکبیر ہے جو تکبیر کیا جاتا ہے۔ اللہ رب العالمین نے جو عرش کو پیدا فرمایا تو فرشتوں کو حکم فرمایا کہ میرے عرش کو اٹھا لو، ملائکہ اٹھا لگے تھے، عرش اٹھایا نہ گیا۔ عرض کی دی اللہ کی کریے تو اللہ کریم نے ملائکہ کو فرمایا عرش نہیں اٹھایا جا رہا۔ عرض کی دی اللہ کریے، اللہ فرمایا پڑھ لو سبحان اللہ، سبحان اللہ پڑھیا دیر سے اٹھایا گیا۔ اللہ آدم بھی آدم علیہ السلام کا زمانہ آ گیا، آدم علیہ السلام کے زمانہ تک ملائکہ سبحان اللہ بھی تسبیح پڑھ گئے۔ جنہوں اللہ کے نبی آدم علیہ السلام کو اللہ نے تخلیق فرمایا، آدم علیہ السلام کو چھین گئی، اللہ نے ملائکہ کو حکم فرمایا والحمدللہ پڑھیا ہے، ملائکہ نے الحمدللہ پڑھیا۔ اور کتنی آگے جملے کو ہو گئے، ایک سبحان اللہ دوسرا الحمدللہ ہے۔ یہ جملے اللہ کے نبی نوح علیہ السلام کے دور تک کرتے آ رہے۔ جدو اللہ نے نوح علیہ السلام کو پیدا فرمایا پھر نوح علیہ السلام نے بھائی بھی فرما گئی، اللہ فرمایا لوگوں کو تبلیغ کرے آ گئے۔ اب کسی اللہ تبلیغ کیویں کرنی ہے؟ اللہ فرمایا لوگوں کو درس دے دو لا الہ الا اللہ۔ اللہ کے نبی نوح علیہ السلام درس دے جا رہے، جملے اللہ کے نبی ابراہیم علیہ السلام کے دور تک کرتے آ رہے۔ اللہ کے نبی ابراہیم علیہ السلام کا دور آیا، اللہ فرمایا پتر میری ذات قربان کر دے۔ اللہ کے نبی پتر لے کے مینا دی وادی جگہ پتر کو لے آ کے لٹا لیا، پتر دی قبر تے چھری چلا رہے۔ جدوں دیکھیا پتر نہیں ہے تے دعا آ گئی، اللہ کے نبی ابراہیم نے فرمایا فرمایا میرا خدا بڑا بڑا ہے۔ آپ نے اللہ کی پاکی میں آن فرمائی، تسبیح سے کلمات پورے ہو گئے۔ اللہ نے فرمایا کمری والیا جڑا تیرا غلام عید دیاڑا آئے گا، یہ تسبیح پڑھتا جائے گا، تسبیح پڑھتا جائے گا، آن والا رستہ بھی گواہ ہو جائے گا، جان والا رستہ بھی گواہ ہو جائے گا۔ جان والا رستہ بھی بولو بولو جان والا رستہ بھی گواہ بنے گا۔ اس واسطے چاہیے عید کا دیہڑا میں تکبیر پڑھتے ہیں تے تکبیر پڑھتے واپس جاؤ۔ لو بھئی انتظامیہ والے بھی بیٹھے ہیں میرے حضرات کر رہے ہیں، اپنا اپنا حصہ بھی جمع کروا دے، جو پورا سال عوام کی خدمت کی جاتی ہے تو تمام یہ بات گزارش ہے کہ جیڑا بھی آ رہے ہیں انتظامیہ اپنا حصہ جمع کرا کے تو پھر بیٹھے۔ فرمایا تسبیحات پڑھ کے مسجد میں لاجو، یہ عید کا دیاڑے کی دعا قبول ہے۔ عید عطا کے لئے کی تھی، کونین والی صلی اللہ علیہ وسلم کی تو ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے کے تے مدینے دے لوگ دو دن خوشی کرتے ہیں تے کونین والی کو میں کی کر دے عرض کی تھی کمری والی دو دیاڑے مقرر دے، کمری والی اسی دو دیاڑے خوشی کر دے، میرے آقا فرمایا ہونا کریا دے، کمری والی اسی دو دیاڑے خوشی کر دیا دیا، میرے آقا فرمایا جڑے دو دیاڑے تسی خوشی کر دے اینا دو دن دی جگہ تے اللہ نے دو نوے دن عطا فرمائے۔ عرض کی تھی کمری والی اللہ نے کیڑے دن عطا فرمائے، میرے آقا فرمایا جڑے دو دن تسی خوشی کر دے اینا دو دن دی جگہ تے اللہ نے دو نوے دن عطا فرمائے۔ کمری والی اللہ نے کیڑے دن عطا فرمائے، کون ہے دیوالی فرمایا اللہ نے ایک عید الفطر کا دیاڑا عطا فرمایا، ایک عید الاضحیٰ کا دن عطا فرمائے۔ مسلمان عید بھی دے میرے نبی دا صدقہ ملی، قرآن ملیا تے میرے نبی دے صدقے ملیا، ایمان ملیا تے میرے نبی دے صدقے ملیا، رمضان ملیا میرے نبی دے صدقے ملیا، قرآن ملیا میرے نبی دے صدقے ملیا، لیلۃ القدر دی رات ملی میرے نبی دے صدقے ملی، جے میں مقدی گل مکا دیواں خدا دی ملیا ہے میرے نبی دے صدقے نال ملیا۔
خدا بھی میرے نبی علیہ السلام کے صدقے نال ملے کونین دے والی فرمایا اللہ نے 2 دن عطا کی تھے جڑے 2 دن تسی خوشی کرتے ہو میرے آقا فرمائے انہا دی جگہ تے اللہ نے 2 دن مینوں بھی عطا کی تھے ایک عید الفطر دا دن عطا کی تھے ایک عید الاضحیٰ دا دن عطا کی تھے پتہ لگا عید مصطفیٰ کریم علیہ السلام دے صدقے ملی ہے تے تیرے بیڑے بھی عید ہوتی ہے میرے بیڑے بھی عید ہوتی ہے میں عید کا نام عرض کر رہا ہوں کہ لہٰذا بیٹے جنہاں دے بیٹے عید کے دیہاڑے پاؤن واسطے نویں کپڑے بھی کوئی نہیں حضرت عمر بن عبدالعزیز دا دور حکومت چاند رات کو اعلان ہو گیا کہ صبح عید کا دیہاڑا ہے کہ جدو چاند رات کو اعلان ہوتا ہے نا مسجد کے اندر پھر بچیاں دے دیتی بڑی خوشی ہوتی ہے کہ بچے اپنے والدین کو فرمائشاں کرتے ہیں کہ ماں میں فلانے رنگ دا سوٹ لینا ہے ماں میں فلانی جُتی لینی ہے عید کا اعلان ہو گیا کہ دور ہے حضرت عمر بن عبدالعزیز جدو عید کا اعلان ہویا تو میرا احساس جنے میرے دے اندر نکے نکے بچے تے بچہ اپنی ماں دے قریب ہی آیا آ کے کہنا اماں سویرے عید دا دیاڑا ہے اماں میں فلاں رنگ دا سوٹ لینا ہے اماں سویرے لوگوں دے بچیاں نویں کپڑے پانے نے اماں میں بھی نویں کپڑے پاواں گا جدو ماں نے پتر نو اسرار دیکھیا ماں نے پتر نو سینے نال لایا ہن ماں دے کول پیسہ کوئی نہیں ماں کدی پترا تیرے باپ نو آ لین دے ہن تیرا باپ آوے گا میرے باپ نو کہنی تیرا باپ تیرے عید دے کپڑے لے کے آئے گا اینی دیر گزری حضرت عمر بن عبدالعزیز بھی آ گئے بیوی کول بٹھا کے کہنی سویرے عید دا دیاڑا ہے سارے لوگاں دے بچے آنے نویں کپڑے پانے نے اوے تیرا جگہ دیا پتر میری دل دا ٹوٹا ہے اے میرے جگر دا ٹکڑا ہے میرا پتر بھی کہندا اماں میں سویرے نویں کپڑے لینے تے حضرت عمر بن عبدالعزیز اپنی بیوی نو کہن لگے تو تے جاننی جیڑی میں حکومت کرنا پورے مہینے دا مینوں 2 دن وظیفہ ملدا ہے جدے نال مسا کر دا خرچہ چل گئے میرے کول تے پیسہ کوئی نہیں کپڑے کتھوں لے کے آواں جدوں بیوی نے نی بات سنی تے اکھاں چوں اتھرو آ گئے رو کے کہندی تہاڈے کول تے پیسہ کوئی نہیں پر میرا پتر پیا رونا ہے صبح عید دا دیاڑا لوکاں دی اولاد نویں کپڑے پا کے جائے گی حضرت عمر بن عبدالعزیز نے فون کیتا جڑا گورنر نوں فون کر کے کہن لگے کہ مہینے دی تنخواہ دواس دے دے جدوں وہ خط پڑھیا تے خط پڑھ کے کہن لگا لجپالا تسی کیڑی گارنٹی دیندے ہو ایک مہینہ زندہ رہو گے کہ نہیں رہو گے تسی ایک مہینے دی تنخواہ ایڈوانس تے بچ لے ہو پتہ نہیں تسی زندہ رہنا کہ نہیں رہنا ایڈی گل سنی تے آپ دی اکھاں چوں اتھرو آ گئے تے پتر نوں سینے نال لا کے پترا پرانے کپڑے پا کے بھی عید ہو جاوی پترا تیرا باپ مجبور ہے کتھوں پیسے لے کے اپنے پتر نوں سینے نال لایا تے سینے لا کے کہنا جنہ دکھ وچ دل مر راضی تے میں سکھیوں نال اے مارے دکھ قبول محمد بادشاہ یہ تیرا لین پیارے اس والا عید دا دیاڑا اپنے آڑ گوان دے رشتہ داراں دا بھی فکر کرے آجے اج غریباں دا بھی خیال کرے آجے انہاں نوں پوچھ کے ویکھ جنہاں دے ویڑے موت پھیرے پاگی انہاں مسکیناں دا بھی خیال کرے آجے جڑے لوکاں دے بچے آدے نویں کپڑے ویکھ کے اج دے دل وی گلیاں چ روڑ گئے تے ویکھ کے کہن گے میری بھی ماں آوندی مینوں کپڑے لے دیندی اج میرا بھی باپ آوندا تے میری نویں جوڑے پا کے پھیردا مسلماناں غریباں دا بھی خیال کری تے کھڑی دا بابا تے کہندا عید تے شبرات آیا ہویا تے سب لوگ گرانو آئے او نہیں آئے پھر محمد تے جڑے آپ اکھی دفنائے وہ جڑے ہتھی قبراں تے چھوڑ کے پنی پا کے آ گئے انہاں دے دل بھر نہیں
تے کھڑی دا بابا دے لوگ کل دکھی علی وہ کل دکھی آ جاوے تے سخی کی خبر یار جنان موت میں وارے پیو تک تک رونے خبر جدو عید دی بیمار پڑی عید دی بیمار پڑھ کے قبرستان دا گیڑا بھی لا نہیں ہو سکتا کسی دی ماں آئے ہوئے کہ تیری ماں بھر گئی ہے اگے پیچھے ماں دی اپنی سی جا کے مارو قریب مل جانا بھی ہے اج ماں دا سایہ جے سر پہ نہیں دیا جا کے قبرستان ماں عید مل گیا جائی اگر تیرا باپ تر گیا ہے تے جا کے قبرستان اپنے بابے کو عید مل گیا ہے جائی اگر تیرا کوئی یار بیلی تر گیا ہے قبرستان دا گیڑا لا کیے تے اپنے یار بیلی کو عید مل گیا ہے جائی مسلمان ویلے بڑے کٹھے ہوتے جنہ دیاں دے ماتے نہ آئے جنہ اولاداں دے والدین تر جاؤ عید دا دیاڑا ہوتا تے دروازے والے ویکھ کے روندے تے رو کے دکھی دیاں بھی کہنیاں نے اج میرا باپ ہی ہوندا مینوں بھی عید لے کے دینے آ جاندا اج میری ماں ہوندی تے مینوں بھی عید دینے آ جاندی مسلماناں خوشی دے ویلے اپنے وچھڑیاں دی بڑی یاد آندی جدو خوشی دا ویلا آ جائے میرے وچھڑے دی یاد آ جاوے جدو گھر جائیے ہن عید دی نماز پڑھ کے جائے گا تیری ماں جڑیاں راواں ویکھدی ہونی اگر تیرا باپ جندا ہویا تیریاں راواں ویکھدا ہوئے گا تے او لوگ جدو گھر جان گے جنہاں دی ماں کوئی نہیں پھر او اتھرو لے کے روندے نے ماں ہوئی میریاں بھی اڈیاں کرنیاں سا اج میرا باپ ہوتا تے میریاں راواں ویکھدا اسے واز کری دا بابا تے کہدا ماں مرے تے ماں تے مکے دے تے ویر مرن کنڈ فانی تر گئے باپ محمد بخشا تے کون کر دے ساتھ میں بج گئے میں آخری باتیں کرا عید ہے کی ہے عید کینے دی منانی ہے غریباں دا خیال کریں یتیماں تے مسکیناں دا خیال کریں ایک عید نبی دے دوتریاں بھی بلائی ہے چاند رات میں اعلان ہو گیا کہ صبح عید دا دیہڑا ہے حضرت امام حسن تے امام حسین سیدہ دارا پاک دی بارگاہ وچ عرض کیتی اما صبح عید ہے تے لوکاں دے بچیاں نویں کپڑے پانے نے اسی تے محمد مصطفیٰ دے دوترے کرتے اما اسا بھی نویں کپڑے پاونے نے سیدہ دارا پاک نے ویکھیا گھر وچ نویں کپڑے کوئی نہیں تے نبی دی بیٹی تے جدوں بھی کوئی مشکل ویلا آیا میرے نبی دی بیٹی نے مصلی کولوں کم لیا حضرت سیدہ زہرا پاک نے مصلی بچھا لیا کون ہے دیوالی دی بیٹی مصلی تے آ گئی ساری رات سیدہ زہرا دی نماز پڑھدی آ گزر گئی ادھی رات دا ویلا نبی دی بیٹی نے سجدے تے سر رکھیا تے لوگ کہندے جی چھڈوا لیا تو تے جان میں رسول دی بیٹی امام حسن تے حسین میرے نبی دے لاڈلے اگر حسن تے حسین لون میرا نبی بھی لون لگ پیدا ہے تے یا اللہ اج ذرا دی لاج رکھنی میرے پترا نے میرے کولوں نویں کپڑے منگے سویرے عید دا دیہڑا ہے علی مزدوری واسطے جاندے مزدوری نہیں لبدی یا اللہ اج ماں دی ممتا دا سوال ہے اج کدے ماں دی ممتا دی لاج رہ یا اللہ میرے پتر نویں جوڑے پہنوا دے ساری رات سیدہ زہرا ایمان رکھ دیا رہیا صبح فجر دا ویلا قریب ہے کسے نے آ کے دروازہ کھڑکایا سیدہ زہرا نے دروازہ کھولیا دروازے تے نقاب پوش جوڑے لے کے کھڑا ہے کر کے سیدہ زہرا نو دو نویں جوڑے لے کے چلا گیا سیدہ زہرا نے نویں کپڑے امام حسن تے حسین نو پوا دیتے جدوں عید دی نماز پڑھی گئی کملی والے بھی آ گئے کون ہے دیوالی ویکھیا میرے نواسیاں نے نویں کپڑے پائے میرے آقا فرمایا بیٹی نویں جوڑے کتھوں آ گئے سیدہ زہرا عرض کیتی بابا سویرے دروازے تے کو نویں جوڑے دین آئے میرے آقا فرمایا یہ جان نہیں کون
میں نہیں جانتی کون ہے دیوالی پر میں بیٹیوں فرشتیاں دا سردار ہے 1,24,000 نبیوں دا صحابی سے پیغام برسائے بیٹیوں دا نام جبریل ہے پر راتی تیرے ہوئے تیرے پترا دا درزی بن کے آیا بیٹیوں دا نام جبریل ہے پر راتی تیرے منہ میں تیرے پترا دا درزی بن کے آیا اینے دا عید دا دیہڑا سیدہ زہرا پاک دے پترا گزارے اج بچے بہت زیادہ کریں گے اسا فلاں سواری تے بیٹھ کے جھولے لے رہے ہیں اسا فلاں کام کر رہے ہیں تے عید دا دیہڑا امام حسین تیرے نبی دی بارگاہ وچ عرض کیتی ماما سویرے ماما لوگوں دے بچے سواریاں تے سوار ہو کے جان گے میں نبی دا پوترا میرے کول سواری کوئی نہیں کون ہے دیوالی دی نماز پڑھ کے اپنی بیٹی فاطمہ دے گھر آ گئے اس ماما اپنے پتروں دا پیار کر رہی اج عید دا دیہڑا کدھر تیری بیٹی دے پتر روندے نال کدھر تیرے پتر دے پتر روندے نال اج بیٹی غریب ہوئے سکا ویر بھی نہیں ملدا اج بہن غریب ہوئے تے ویر بھی بوا چھڑ جاندا ہے اج بیٹی غریب ہوئے تے باپ بھی کہانی بن کر جاندا ہے کون ہے دیوالی عید دا دیہڑا اپنی بیٹی فاطمہ زہرا دے بوئے تے آ گئے تیرے آقا نے آ کے اپنی بیٹی دے پتر حسین نو آواز ماری فرمایا پتر رونا تو کہ عید دا دیہڑا لوکاں دے بچیاں دیاں سواریاں نے تیری سواری کوئی نہیں فرمایا لے محمد دے کلیاں تے آ کون ہے دیوالی امام حسین کو اپنے کلیاں تے سوار کر لیا میرے آقا اپنے دوترے نو کلیاں تے بٹھا لیا میرے آقا چلتے جا رہے امام حسین لوگ کہندے نانا لوکاں دیاں سواریاں دیاں تے مانگاں نے تیری سواری دیاں مہاراں کوئی نہیں میرے آقا نے ادھر ظلماں پکڑیاں اپنے نواسے نو دے دتیاں کون ہے دیوالی ادھر ظلماں پکڑ کے امام حسین نو پکڑا دتیاں میرے آقا فرمایا پترا رونا تو کہنا تیری سواری دیاں مانگاں کوئی نہیں دو جگ کے چاندی مار لے تیری سواری ورگی سواری کوئی نہیں تیری سواری دیاں مانگاں ورگیاں مانگاں کوئی میں دو جگ کے چاندی مار لے نہ تے تیری سواری ورگی سواری کسے کولے نہ تیری سواری دیاں مانگاں ورگیاں مانگاں کسے دے کول ہے اینڈ دا پیار کمنی والے عید دے دیہڑے اپنے دوترے نال پہ کر دے تو خدا را اج عید دا دیہڑے تے تھی دے منہ بھی نہیں جے تین لا دے تے تین حق بندے والدین دے منہ تے آ جائے جے کوئی یار نہ لا دے تے اج ناراضگی دور کر کے اپنے یار کو گلے نہ لا لے میں تے ہر سال بات کرنا تو اج بھی اطلاع کرا تے میرا گزارا نہیں ہوتا عید دا دن کملی والے کہ نہیں گزارتے ہیں نبی کریم علیہ الصلوۃ والسلام عید دا دن تے اپنے دوترے امام حسین کو کندھیاں تے بٹھایا تے مسجد دے اندر نماز پڑھنے جا رہے تے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے ویکھیا مدینے دی گلی تے نکا جا بچہ لے کے زاروں قطار پہ روندا ہے تے کون ہے دیوالی بچے دے قریب بچے دے قریب آ کے میرے نبی فرمایا پترا گھر چلا جا پترا عید دا دیہڑا تیری ماں تیری اڑی کم کر دی ہونی پترا تیرا باپ تیریاں ناواں ویکھدا ہونے تے بچہ رو کے کہنا سونیا کدے ہوئے تے کملی والے اجنا دیاں ماواں موجود نے ماواں اپنے بچیاں کو نویں کپڑے لے کے دتے کملی والے اجنا دے باپ موجود نے اپنے باپ دی انگل پھڑ کے مسجد والے تے آ رہے سونیا کدے ہوئے جاواں کپڑے لے کے دینا والی ماں بھی نہیں رہی کملی والے انگل پھڑ کے مسجد لے جانا والا بابا بھی نہیں لیا کملی والے آؤ میں کدے ہوئے تے جاواں اگر ماں ہوندی تے گھر جا کے ماں نو کہندا ہے کپڑے لے دے اگر باپ ہی ہوتا تے کپڑے پا کے باپ دی انگل پھڑ کے مسجد والے لگا جانا سونیا کدے ہوئے تے جاواں میری ماں بھی کوئی نہیں کملی والے میرا بابا بھی کوئی نہیں کون ہے دیوالی نے بچے نو سینے نال لایا سینے لا کے میرے نبی بچے نو لے کے گھر آ گئے میرے آقا نے حضرت عائشہ نے آواز ماری عائشہ جی کملی والے کون ہے دیوالی پر میں بچے نو غسل کرا کے نویں کپڑے پوا دے بچے نے غسل کر کے نویں کپڑے پوا دے میرے آقا نے بچے نو باواں پھیلا کے سینے نال لایا سینے لا کے فرمایا ماں تو روڑ والے بابے تو روڑ والے
آج تو بعد یہ نیا کی تیری ماں کھوئی نہیں، یہ نیا کی تیرا باپ کھوئی نہیں، آج تو بعد میں محمد تیرا باپ آیا، شاید صدیقہ تیری ماں کون ہے تے والی یتیم بچے نو بھی سینے نال لا لیا تے کھڑی دا بابا کہندا او محبوب حبیب زمانہ اے تے حامی روز حشر دا آپ یتیم یتیمان دائی اے تے حد سرے پر در اپنی ماں دی قبر تے سلام کر کے آمین، جب باپ سر تے نہیں اپنے باپ دی قبر تے سلام کر کے آمین، یتیمہ دا خیال کری غریبہ دا خیال کری، پھر تیری بھی عید ہوئے گی تے یتیمہ تے غریبہ دی بھی عید ہوئے گی، صدا وصدا ربے تیرا دوارا یا رسول اللہ، جتے ہوندے غریبہ دا گزارا یا رسول اللہ۔ سامنے زیر شام تمامی احباب سب کو جڑا تمام سی